حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا. اگلا جملہ میں پڑھنا تسی بڑے پیار نال بولنا ہے. وہ ساڈے ورگیا گناہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا, سونے گھٹ کے سینے لا لینا. لوگ کہندے نے بھابیو تہاڈا پیر کیڑا ہے؟ اج تو بعد جدوں کوئی پوچھے نا تہاڈا پیر کیڑا ہے تے تسی اے نا تو سنا دے بھی ساڈا پیر ہے میں نہ سنا دے. دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا. اوتھے کل نبیاں جدوں نہ کرنی بس پیر میرے نے ہاں کرنی, بس پیر میرے نے ہاں کرنی. اوتھے سب نبیاں میرے آقا نو, اوتھے سب نبیاں میرے مرشد نو اپنا سردار بنا لینا, اپنا سردار بنا لینا. اوتھے کوثر دا ایک حوض سی جتھے سونا جلوہ فروز سی, جتھے سونا جلوہ فروز سی. جس جام کو سر دا پی لینے انہوں رب نے تے اپنا بنا لینے. دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے. اب آپ کے سامنے خطاب کے لیے میں دعوت دیتا ہوں حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب حفظہ اللہ تعالی, جو دوست احباب باہر بازار میں تشریف فرما ہے ان سے گزارش ہے کہ وہ اندر تشریف لے آئیں. السلام علیکم ورحمۃ اللہ. الحمدللہ الحمدللہ الواحد الاحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. میرے آقا دیا صفتاں پیا کردا زمانہ ہے, میرے آقا دیا صفتاں پیا کردا زمانہ ہے. سب سونے تو سونا حسنین دا نانا ہے. سب سونے تو سونا رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے. چہرہ میرے آقا دا, چہرہ میرے مدنی دا, جویں حسن خزانہ ہے
کردا زمانہ جانور گا کوئی آقا میں اس ساری دنیا جان دیے جانور گا کوئی آقا میں اس ساری دنیا جان دیے او عرشاں دا چن فلے کی آقا دا کھڑونا فلکندہ اور شمدہ چن فلے کی سونے دا کھلونا میرے آقا دیا صفتاں پیا کردا زمانہ سب سونے تو سونا حسنین دا نانا مختصر حمد و ثنا اور درود و سلام دبا میرے محترم بھائیوں دوستوں بزرگوں اللہ تعالیٰ کا احسان عظیم ہے جس رب العالمین اپنی توفیق خاص نال سانو اپنے گھر اندر جمع ہونے دی توفیق دیتی ہے حضرات محترم آج دا پروگرام مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس ادارہ نور نبوت کے زیر اہتمام ہے میرے بھائی فاضل نوجوان پیکر اخلاص محترم بھائی احسان الرحمان یزدانی صاحب حفظہ اللہ دیگر علماء رفقاء احباب جماعت مسجد انتظامیہ مومنین اللہ تعالیٰ تمام دیاں منتاں کوشاں اپنی بارگاہ عالیہ قبول فرما لے اور محترم بھائی احسان الرحمان صاحب دے دادا جان محترم سردار علی صاحب رحمت اللہ علیہ دنیا فانی تو رحلت فرما گئے اللہ انہاں بزرگاں دی قبر و جنت باغیچہ بڑھا دے میرے ذمہ میرے بھائی نے جو مضمون لگایا وہ ہے صفات مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم میں بڑی اچھی طرح سمجھنا ٹائم بھی کافی ہو گیا ہے تسی ہے بھی تھکے بیٹھے ہو بڑے خطیب تجھے سمجھے تھکیا میں بھی بڑا آیا جمعہ پڑھایا ہے عصر تو بعد بھی بیان کیتا ہے پھر عشاء تو بعد بھی پھر تواڈے کول حاضر ہو گیا دعا کرو اللہ تعالیٰ چند منٹ گفتگو کرن دی توفیق عطا کر دے انشاءاللہ میں کوشش کراں گا گفتگو بھی اختصار نہ ہوئے تے چند موضوعات ایسیاں بیان ہو جائیں جنہاں دا سانوں فائدہ ہو جائے اللہ تعالیٰ نے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نو شکل و صورت دے لحاظ نال کردار دے لحاظ نال اوصاف دے لحاظ نال پوری کائنات تو اعلیٰ اور عرفہ بڑھایا اور ایسیاں بے مثال صفات دے نال نوازیا ہے کہ دنیا اندر وہ دی کوئی مثال ہی کوئی عام تسی مشہور لوگاں کو سنیا ہونا ہے بھی جڑے اہل حدیث لوگ نے نا یہ نبی پاک علیہ السلام دی عظمت بیان کر دے ہی کوئی آج دی گفتگو نو انتہائی توجہ نال سماعت فرما لو نبی پاک علیہ السلام دی سیرت آپ دے اوصاف حمیدہ دا تذکرہ میں کیوں نہ کرا اللہ نے قرآن اندر بیان کیتا ہے اللہ خود میرے نبی دی صفتاں بیان کر رہے آؤ ذرا توجہ فرماؤ اللہ دے قرآن تے غور کرو اللہ رب العالمین نے اعلان فرمایا خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے اللہ رب العالمین فرما دے نے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے قرآن نازل فرمایا حضرات محترم توجہ کرے آجے غور کرے آجے اللہ تعالیٰ دا میرے نبی نے پیار کیسا ہے محبت کیسی عقیدت کیسی ہے اسی پورے قرآن دا مطالعہ کر کے دیکھو اللہ اکبر کائنات دے رب نے جتنے بھی میرے نبی نے مخاطب کیتا ہے اللہ اکبر میرے نبی دے دو نام میرے نبی دے ذاتی نام میں دو نام ایک میرے نبی دا ذاتی نام ہے محمد
محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اور دوسرا میرے نبی دا ذاتی نام ہے احمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر۔ پورا قرآن پڑھ کے دیکھو، پورے قرآن دے اندر ایک مقام بھی انجدہ نظر نہیں آئے گا جتے اللہ تعالیٰ نے میرے نبی نو ذاتی نام نال پکارے آوے، یعنی کتے نہیں اللہ تعالیٰ نے آکھا یا احمد یا محمد صلی اللہ علیہ وسلم، نہیں بلکہ اللہ تعالیٰ نے جدوں بھی میرے نبی نو مخاطب کیتا ہے ایک وکھرے نام دے نال، سونی صفت دے نال، وکھرے انداز نال مخاطب کیتا ہے۔ تسی اولاداں والے بیٹھے ہو، تانوں ایک پیار دی جھلک بکھاواں، تانوں گل دی سمجھ آ جائے۔ اللہ اکبر۔ اللہ تعالیٰ عورت نو بیٹا عطا کردا ہے تے ماں بڑے چاہ نال بڑے پیار نال اپنے بیٹے دا نام محمد عبداللہ رکھ دیے، ماں اپنے پتر دا نام عبد الرحمن رکھ دیے، مگر ویکھدے ہو گھراں دے اندر ماں دا بیٹا سیر اندر کھیل رہا ہوندا ہے تے ماں محبت اندر آ کے پیار اندر آ کے اپنے پتر نو جدوں بلاندی ہے عبد الرحمن کہہ کے نہیں بلاندی، عبداللہ کہہ کے نہیں بلاندی، بلکہ کہندی میرا سونا پتر ہے، میرے قریب آ جا، میرا چند ورگا بیٹا میرے قریب آ جا، میرا ہیریاں ورگا لال میرے قریب آ جا، میرا سنکھا پتر میرے جگر دا ٹکڑا میرے قریب آ جا۔ یعنی محبت اندر آ کے پیار اندر آ کے حضرات محترم انداز بدل جاندے نے تے سونے سونے میٹھے میٹھے نامات دے نال پیار دی وجہ کر کے ماں بچے نو بلاندی ہے۔ کائنات دے رب نو میرے نبی نال پیار بڑا ہے، میرے نبی نال محبت بڑی ہے۔ اللہ جدوں بھی میرے نبی نو مخاطب کردے رہے ایک وکھرے نام دے نال سونی صفت دے نال مخاطب کردے رہے۔ ویکھنا ذرا اللہ دا قرآن سننا، نبی پاک علیہ السلام نے اپنے وجود اطہر تے اللہ اکبر ایک چادر اڑی ہوئی ہے۔ اللہ فرماندے نے یا ایوہ المزمل، میرے سونیا چادر اڑن والیا، میرے نبی نے وجود تے کمبل اڑیا ہے۔ اللہ فرماتے نے یا ایوہ المدثر، میرے سونیا کمبل اڑن والیا۔ کتے اللہ تعالیٰ میرے نبی دی اوصاف حمیدائیں جو بیان پہ کر دے نے، اللہ فرماتے نے عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ تعالیٰ میرے نبی دیاں صفتاں بیان پہ کر دے رہے، ایتھے اللہ فرماتے نے انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا۔ اس آیت کریمہ دے اندر اللہ تعالیٰ نے میرے نبی دیاں 5 صفتاں بیان کیتیاں نے۔ سننا ذرا توجہ کرنا، میں نبی پاک دیاں صفتاں تانوں سناواں۔ اللہ اکبر۔ حضرات محترم نبی پاک دے اوصاف حمیدہ تواڈے سامنے رکھا۔ نبی جی دیاں کی میں صفتاں سناواں، محمد دیاں کی تعریفاں سناواں صلی اللہ علیہ وسلم، آقا دیاں کی میں صفتاں سناواں، جی مدنی دیاں کی تعریفاں سناواں، او دی سونی سیرت تو قربان جاواں، او دی سونی سیرت تو قربان جاواں، او دی سونی سیرت تو قربان جاواں۔ کڈی سونی سیرت ہے، بڑا ظلم مکے دے کافر کماؤندے، راواں دے وچ سن جو کنڈے بچھاؤندے، راواں دے وچ سن جو کنڈے بچھاؤندے، اونا لئی بھی سونے نے منگیاں دعاواں، اونا لئی بھی آقا نے منگیاں دعاواں۔ نبی جی دیاں کی میں صفتاں سناواں، نبی جی دے روزے تے رحمت رسدی، جی مدنی دے روزے تے مکی دے روزے تے رحمت رسدی، تے دیدار جس دے نو دنیا ترسدی،
دیدار جس دے نو دنیا ترس دی او دی خاک قدماں دی سرما بڑاواں او دے باجو کس نو میں دل وچ بساواں نبی جی دیاں کی میں صفتاں سناواں اللہ فرماندے نے یا ایھا النبی اے میرے نبی اے میرے محبوب اے میرے سونیا محبوبہ انا ارسلنا کا شاہدہ اللہ فرماندے نے سونیا میں تنوں کلایا میں اے جڑا جملہ ہے نا اے جملہ بڑے پیار والا ہے انا ارسلنا کا اللہ اکبر اللہ فرماندے دو مرتبہ اللہ نے ذکر کیتا ہے اللہ فرماندے نے میں کلایا ہے میں تنوں دنیا اندر میں تنوں رسالت عطا کیتی ہے سونیا میں عطا کیتی ہے اللہ اکبر بابا جی محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ اللہ دے ولی فرمایا کر دے سر جدوں یہ صحت کریمہ نو پڑھ دے تے کیا کر دے انا ارسلنا کا شاہدہ اللہ فرماندے میں گلایا میں تے بڑی ایک پیاری جی گل سمجھا دے سنے گل سمجھان واسطے کہندے بندہ جدوں تھکیا کے آندا نا گھر تے بیوی او دے سامنے کھانا پیش کر دیے تے وہ کھانا کھا لیندا تے پھر بڈھی پوچھدی سناؤ کیسا پکیا ہے تے بندہ کہندا اج کمال ہو گئی بڑا پیارا پکایا کہندی میں پکایا ہی میں پکایا تے ایک وار ہی ہے نا کہندی دو بار اے میں پکایا ہے میں کام چنگا ہو جائے تے بندہ بڑے فخر نال کہندا میں کیتا ہے میں اللہ فرماندے نے انا ارسلنا کا سونیا میں گلایا ہے میں تانوں دنیا اندر میں تانوں نبوت عطا کیتی ہے میں تانوں اللہ اکبر رسالت عطا کیتی ہے حضرات محترم توجہ کرنا سونے نبی دی صفت سننا حضرات محترم اللہ فرماندے انا ارسلنا کا شاہدہ سونیا میں تانوں رسالت دے کے گلایا میں دنیا اندر اور فرمایا سونیا سا تنو شاہد بنا کے گلایا ہے میرے نبی شاہد بن کے آئے نے شاہد اللہ اکبر شاہد دمانا پتہ ہے کیے شاہد دمانا ہے شہادت دین والا شاہد دمانی گواہی دین والا میرے نبی گواہ بن کے آئے نے اللہ اکبر میرے نبی نے گواہی جدوں بھی دیتی سونیا حق دی دیتی جدوں بھی دیتی سچ دی دیتی میرے نبی دا کلمہ پڑھن والیا تو ہی گواہی حق دی دیا کر تو ہی گواہی سچ دی دیا کر اللہ دے نبی حق دے گواہ بن کے آئے نے سچ دے گواہ بن کے آئے نے اللہ اکبر شاہدہ سونیا سا تنو شاہد بنا کے بھیجے ہے اللہ اکبر ذات محترم فیصلہ بادیو سائی بال تو آن والا ہے پردیسی پیغام محبت لے کے آیا جے اللہ اکبر میرے نبی شاہد بن کے آئے نے شاہد دمانی گواہی دینا اللہ دے نبی سب تو پہلے اللہ دی زمین تے حضرات محترم توجہ کرنا غور کر دے جانا میرے نبی گواہی پیش کی ہے اللہ دی زمین تے میرا نبی اللہ دی وحدانیت دا گواہ بن کے آیا ہے میرے نبی نے مشرکین مکہ نو گواہی دیتی سی لوگوں اے لات تے منات تے عزا تے حبل جنہوں نے پوچھ دے پہ جے اے تواڈے الہ نہیں اے تواڈے مشکل کشا نہیں اللہ تواڈا مشکل کشا ہے اللہ تواڈا حاجت روا ہے اللہ تواڈا بگڑیاں بنان والا ہے میں گواہی دیندا پیا ماں تانوں دنیا والے ہو اللہ وحدہ لا شریک ہے میرے اللہ دا کوئی شریک نہیں اللہ اکبر کوئی کرنے والا نہیں کوئی کرنے والا نہیں میرے نبی اللہ دی زمین تے اللہ دی وحدانیت دے گواہ بن کے آئے نے اللہ اکبر سونےو میرے نبی جڑی گواہی دیتی ہے اللہ دی توفیق و رحمت دے نال مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس دے جوار کریا بستی بستی نگر نگر دے اندر اللہ دی توفیق و رحمت نال وہ گواہی سرے عام پہ دیندے نے ہر بیان اندر پہ دیندے نے ہر خطاب اندر پہ دیندے نے میرے نبی اللہ دی توحید دے گواہ بن کے آئے نے میرے نبی نے مشرکین مکہ نو دسیا اللہ دا کوئی شریک نہیں لات بھی نہیں منات بھی نہیں عزا بھی نہیں حبل بھی نہیں بد بھی نہیں سوا بھی نہیں یعوق بھی نہیں نصر بھی نہیں نہ کوئی کرنی والا ہے نہ کوئی پرنی والا بلکہ پوری کائنات دا نظام چلان والا اللہ ہے جڑا ازل تم کلا ہے میرے نبی گواہی پیش کی تھی اللہ اکبر انا ارسلنا کا شاہدہ اللہ اکبر اللہ فرماندے نے سونیا اسا تانوں شاہد بنا کے بھیجے ہے زمین تے اللہ دی وحدانیت دے گواہ کل قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت لگ جائے گی حضرات محترم لوگ جمع ہو جان گے میرے نبی گواہ بنن گے میرے نبی حضرات محترم اللہ تعالی نبیاں نو سوال کرن گے پیغمبراں نو سوال کرن گے پیغمبراں نو بڑی توجہ نال گل سنیا جے بڑے پیار دے نال اللہ تعالی نبیاں نو بلا لین
گے تے اللہ نبیاں نو کہن گے انبیاء دی جماعت میں تانوں دنیا اندر بھیجیا سی ایک منہج دے کے ایک مشن دے کے بھیجیا سی ہاں جی اللہ جی تسی منہج دیتا سی سانو کہ اسی لوگاں نو اللہ ول بلانا ہے اللہ جی اسی بلاندے رہے ہاں اسی لوگاں تک تہاڈا پیغام پہنچاندے رہے ہاں اللہ انہاں نبیاں دی قوم نو بلان گے انہاں نو سوال کیتا جائے گا اے اقوام اللہ اکبر انبیاء میرے نبیاں تانوں پیغام دیتا ہے کہ کوئی نہیں دیتا تے قوماں جڑیاں نے وہ اپنے انجام نو ویکھ رہیاں ہون گیاں وہ جھوٹے لوگ وہ بدکار تے فحاشی کرن والے لوگ وہ جڑے اللہ تے نبیاں دی نافرمانی کرن والے لوگ وہ ویکھ رہے ہون گے انجام بڑا پیڑا ہونا ہے وہ مکر جان گے وہ جھوٹ بولن لگ جان گے کہن گے اللہ جی سانو تہاڈے نبیاں پیغام دیتا ہی کوئی نہیں سانو میسج ملے ہی کوئی نہیں اللہ نبیاں نو پوچھن گے انبیاء تسی کہندے ہو اسی پیغام دیتا ہے تہاڈی قوم کہندی سانو پیغام ملیا کوئی نہیں گل کی ہے ایتھے روک کے گل سمجھانا چاہنا وا میرا اللہ علم الغیب ہے اللہ دے علم اندر ہے کون سچ بولدا ہے کون جھوٹ پیا بولدا ہے مگر اللہ تعالی نے منظر پتہ ہے کیوں بنایا ہے میدان محشر اندر اللہ تعالی میرے نبی دی عظمت ودانا چاہ رہے نے میرے نبی دی صفت نو اجاگر کرنا چاہ رہے نے اللہ تعالی انبیاء نو کہن گے انبیاء دی جماعت اگر تسی واقعی سچے ہو کہ تسی پیغام پہنچایا ہے پھر اپنا کوئی گواہ بھی تے لے کے آؤ نا کوئی گواہ پیش کرو تے انبیاء کہن گے اللہ جی ہے ساڈا گواہ کون ہے تہاڈا گواہ فرمایا اللہ تیرا آخری نبی تیرا محبوب نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی آن گے اور گواہی پیش کرن گے حضرات محترم میرے نبی آ کے گواہی اللہ دے نبی فرماندے میں نبیاں دا گواہ بناں گا زمین تے میرا نبی اللہ دی وحدانیت دا گواہ ہے میدان محشر اندر میرا نبی نبیاں دا گواہ ہے انبیاء دا گواہ ہے حضرات محترم ایتھے کا غلط فہمی دا ادانہ بھی کرنا چاہیے چاہنا وا کیونکہ اللہ دی توفیق و رحمت نال میں ذمہ دار سٹیج دا ذمہ دار خطیب ہاں غلط فہمیاں نہیں لے کے جانیاں تو ساڈے ذہن اندر ایک سوال پیدا ہو جاندا ہے حدیث سن کے اور اللہ اکبر شاہد دا معنی مفہوم سن کے شاہد دا مطلب ہے گواہی دین والا گواہ او ہوندا ہے جڑا کول ہوے اللہ دے نبی نبیاں دی گواہی دے رہے نے اے دا مطلب ہے انہاں نبیاں دے دور اندر اللہ دے نبی موجود سن اللہ دے نبی ہر جگہ پھر موجود ہوندے نے اے دے تو تے ثابت پہ ہوندا ہے نا سونیا اے غلط فہمی نہیں لے کے جانی میں دے تے تیرے سامنے تین دلیلاں پیش کرنیاں نے تیرا دل بول کے کہے گا گل حقیقت تے حق تے مبنی ہے پہلی دلیل سن اللہ دے قرآن وچ اللہ رب العالمین فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ رسول مصدق لما معكم اللہ تعالی نے انبیاء نو عالم ارواح دے اندر روم نبیاں دی روحاں نو خطاب کیتا فرمایا انبیاء میں تانوں دنیا تے نبی بناواں گا مگر میں نال وعدہ کرو اللہ اکبر تہاڈی نبوت چلدی پئی ہوے نبوت دے سکے چل رہے ہون تہاڈا تاجدار ہوے تے میرا آخری نبی آ جائے میرا محبوب نبی آ جائے میرا کریم نبی آ جائے تے تہاڈیاں نبوتاں دی صداقت بیان کرے تے فرمایا جدوں میرا نبی آ جائے تسی نبوت چھڈ دینی ہے پھر تسی اپنے طریقے نہیں چلانے میرے نبی دی پیروی کرنی ہے پیچھے چلنا ہے حضرات میرا بھی پھر ایک سوال ہے اگر اللہ دے نبی نبیاں دے دور اندر موجود سن پھر نبیاں دی نبوتیں ان کی ختم ہو گئی نبیاں دی رسالتیں ان کی ختم ہو گئی پھر سوال کا دا پھر جواب کا دا اللہ اکبر ذات محترم دوسرا ایک سادے لفظ اگلی دلیل تیرے سامنے رکھا ہے اللہ دا کار مسجد دے اندر سامنے کلماری دے اندر قرآن پاک موجود ہے حضرات محترم اس گل نو میں بھی بڑی چنگی طرح جاننا وا اور تسی بھی بڑی چنگی طرح جان دے جے کہ انبیاء جڑے نے وہ اپنی قوماں نو اللہ دی توحید دا پیغام دیندے رہے نے اللہ تعالی دا میسج پہنچاندے رہے نے کیویں جاننے آ قرآن پاک اندر پڑھیا ہے میں بھی اور تسی بھی پڑھیا ہویا ہے اللہ اکبر کہ اللہ تعالی نے انبیاء دے قصے بیان کیتے قرآن اندر واقعات بیان کیتے قرآن اندر او یارو جدوں میں قرآن دی وجہ کر کے جاننا وا تو جاننا ہے کہ اللہ دے نبی پیغام دیندے رہنے تے قرآن تے ڈائریکٹ میرے نبی دے سینے تے نازل ہویا ہے میرے نبی کیوں نہ جان دے ہون گے میرے نبی کیوں نہ گواہی دین گے اور تیسری دلیل دیواں تے ٹھپا لا کے تینوں گل سمجھا دیاں اللہ فرماندے نے وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى اللہ تعالیٰ فرماندے نے دنیا کائنات دے لوگو میرا نبی اپنی مرضی نال بولدا ہی نہیں
जदों मैं बुलाना वा उदों बोलदा फिर मैनू कह लैण दिओ अल्लाह बुलाई जाणगे मेरे नबी गवाहियां दित्ती जाणगे बोलदे ही अल्लाह दी मर्जी दा रोला ही मुक गया अल्लाह अकबर ओ जदों बोलिया खुदा उदों नबी बोलिया जदों बोलिया खुदा उदों नबी बोलिया एक लफज भी कोलों नहीं कदी बोलिया जदों बोलिया खुदा उदों नबी बोलिया तवज्जो करना इन्ना अरसलना का शाहिदा सोनिया असा तनु शाहिद बना के भेजे हैं जमीन ते अल्लाह दी वहदानियत दे गवाह मैदान माशर अंदर नबियां दे गवाह और नबी पाक फरमाते ने क़यामत वाले दिन मैदान माशर अंदर मैं ईमान वालियां दे इमाम दी भी गवाही देंगा ईमान वालियां दे इमाम दी गवाही फैसला पा दिया वफा करया कर मेरे नबी नाल प्यार करया कर अल्लाह दे रसूल नाल मेरे नबी दा ताबेदार बन जा अल्लाह दे बंदे हम मेरे नबी तेरी गवाही देनी है मेरे नबी तेरी वकालत करनी है मेरे नबी तेरा सिफारशी बनना है किवें तू मेरे नबी दी हुक्म अदूरियां करना है किवें तू मेरे नबी दी नाफरमानियां करना है अल्लाह दे बंदे जिथे कोई काम नहीं आना उथे मेरे नबी तेरा दुख वंडाना है जिथे किसे तेनू सीने नहीं लाना उथे मेरे नबी दे नाल प्यार पाना है अल्लाह दे बंदे किवें नाफरमानियां पे करना है कदी सोचे ही इस बात नू कदी ख्याल कीते ही इस बात नू मेरे नबी उस औखे वेले तेरे काम आना है उस दौर अंदर काम आना है जो नबी भी रब्बे नफसी दे जुमले बोल रहे होंगे ते क्यों नहीं तू मेरे नबी नाल सच्चा प्यार करदा क्यों नहीं अल्लाह दे नबी दा ताबेदार बन जांदा एक पासे ते मैं तेनू एडा सियाणा वेखिया है दुनिया दे किसे मामले दे अंदर तेरे ते औखा वक्त आ जाए ना ते कोई बंदा तेरा वकील बन जाए कोई बंदा तेरा गवाह बन जाए गवाही दे दे ते मैं चिट्ठियां दाड़ियां ने बाबे वेखे ने जेड़े अपनी औलाद नू बीमारी दी हालत च वसीयत करदे पे होंदे ने पुत्तर जिंदगी दा पता कोई नहीं अगर मैं फौत भी हो जावां ना जेड़ा फलां बंदा बेटों दा हमेशा अदब करया जे ओदी ताबेदारी करया जे ओदा कहना मन्या जे अब्बा जी कादे लई एडियां ताबेदारियां अल्लाहु अकबर पुत्तर जदों साडे ते औखा वेला आया सी उस बंदे साडी गवाही दित्ती सी उस बंदे साडी वकालत कीती सी साडी जवान ते उस बंदे बयान दिता सी पुत्तर जेड़े खानदानी बंदे होण ना एहसान नहीं भुलाया करदे ओए अल्लाह दे बंदेया अज दुनिया दी किसे मामूली मुश्किल दे वेले कोई बंदा तेरे काम आ जाए ना ते अपनी औलादों दी नौकर बनाने वास्ते तैयार हो जाना है कदी सोचिया ही मेरे नबी उदों तेनू सीने लाना है जदों किसे नहीं लाना मेरे नबी उदों तेरे दर्द वंडाने ने जदों किसे नहीं वंडाने मैदान माशर दे अंदर 50,000 साल दा तवील दिन होना है नफसा नफसी दा आलम होना है अल्लाहु अकबर सूरज लोकां नू तांबे दी तरह तपा रहा होना है लोकां दी ज़बानां प्यास दी वजह करके खुशक हो जानियां ने तेरे अम्मी अब्बू तेरा साथ नहीं देना तेरे सज्जन बेदी तेरे तो दूर चले जाने ने रिश्तेदार किनारा कर लेना हर बंदा रब्बे नफसी कह रहा है पर मेरा नबी इस कैफियत अंदर भी रब्बे उम्मती कह रहा है अल्लाहु अकबर अल्लाह दी बारगाह दे अंदर मेरे नबी सजदे पै के रो रो के कहना ते रब नू मनाना है मेरी तेरी खातर फिर चाहिए उस नबी दी ताबेदारी कीती जाए चाहिए उहदे नाल वफा कीती जाए अल्लाहु अकबर चलो मैं तुहाडा ज़ौक़ दोबाला कराए ना जुमले अंदर ज़ौक़ दोबाला हज़रात मोहतरम गौर करया जे तवज्जो करया जे अल्लाहु अकबर मैं ना दिन हशर दे सजदे कर करके मेरे पीर ने रब नू मना लेना दिन हशर दे सजदे कर करके मेरे पीर ने रब नू मना लेना अगला जुमला मैं पढ़ना तुसी बड़े प्यार नाल बोलना है वो साडे वर्गिया गुनाहगारां नू सोने घुट के सीने ला लेना सोने घुट के सीने ला लेना लोग कहते ने भाभीओ तुहाडा पीर केड़ा है अज तो बाद जदों कोई पूछे ना तुहाडा पीर केड़ा है ते तुसी ए ना तोनू सुना देना भी साडा पीर है मैं ना सुना दे दिन हशर दे सजदे कर करके मेरे पीर ने रब नू मना लेना उथे कुल नबियां जदों ना करनी बस पीर मेरे ने हाँ करनी बस पीर मेरे ने हाँ करनी उथे सब नबियां मेरे आका नू उथे सब नबियां मेरे मुर्शिद नू अपना सरदार बना लेना अपना
सरदार बना लेना उत्थे कौसर दा एक हौज़ सी जिथे सोना जलवा फरोज़ सी जिथे सोना जलवा फरोज़ सी जिस जाम को सर दा पी लेने ओनू रब ने ते अपना बना लेने दिन हशर दे सजदे कर करके मेरे पीर ने रब नू मना लेना चुक चुक अड्डियां लोकी वेखदे ने ए शान वाला कौन है ऐ अज़मत वाला कौन है जद पीर मेरे झंडा हमद वाला जद पीर है मेरा पीरी जद पीर मेरे झंडा हमद वाला बिस्मिल्लाह पढ़ के उठा लेना बिस्मिल्लाह पढ़ के उठा लेना। हाजी साहब गल बड़ी भाई यासर भट्ट साहब जुमला बड़ा प्यारा मैं क्या करना मैं पूरे पंजाब कह दिता जो जुमला पढ़िया ना जाओ हुण अपने पिंड च बंदा वो लभ के लियाओ जिन्हें जिंदगी च कदी सुभान अल्लाह नहीं पढ़ी वो भी पढ़ेगा नबी पाक दी मोहब्बत जुमला एडा प्यारा मैं मन्निया जन्नत बहु सोहनी मैं मन्निया जन्नत बहु सोहनी पर उस दिन इस ते उरूजो सी पर उस दिन इस ते उरूजो सी जुमला आन लगा जे जुमला जिन्हें तनु तड़पा देना है पर उस दिन इस ते उरूजो सी जद इस विच मेरे आका ने जद इस विच मेरे मुर्शिद ने सने यारा डेरा ला लेना सने यारा डेरा ला लेना वो साडे वर्गिया गुनहगारां नूं सुन घुट के सीने ला लेना दिन हशर दे सजदे टाइम बड़ा हो गया मगर मेरा दिल करदा है मैं नबी पाक दी शान दा इहो ही तराना सुनाई जावा। अल्लाह अकबर तवज्जो करना गौर करना अगली गल करिए अल्लाह फरमांदे इन्ना अरसलना का शाहिदा व मुबश्शिरा अल्लाह अकबर अल्लाह फरमांदे ने सोने असा तनु शाहिद भी बनाया और असा तनु मुबश्शिर भी बनाया। शाहिद दा माना है गवाही देने वाला ते मुबश्शिर दा माना है खुशखबरियां देने वाला मुबश्शिर दा मानी बशारतां देने वाला। मेरे नबी खुशखबरियां सुनाने वास्ते आए अल्लाह दी रहमत दी खुशखबरियां मेरे नबी ने सुनाइयां हजरत अल्लाह ताला दे अजाब तो बचन दी खुशखबरियां मेरे नबी ने सुनाइयां अदाबे कब्र तो बचन दी अदाबे जहन्नम तो बचन दी खुशखबरियां मेरे नबी ने सुनाइयां। अल्लाह अकबर जन्नत दे दाखले दी खुशखबरियां मेरे नबी ने सुनाइयां। अल्लाह अकबर मेरे नबी बशारतां देंदे रहे ने मेरे नबी खुशखबरियां सुनांदे रहे ने। मेरे नबी ने आखिया बदर वाले जनती ने ओहद वाले जनती ने अबू बकर फिल जन्ना उमर फिल जन्ना उस्मान फिल जन्ना अली फिल जन्ना तला फिल जन्ना जुबैर फिल जन्ना साद फिल जन्ना सईद फिल जन्ना अबू बैदा बिन जरा फिल जन्ना। अल्लाह अकबर मेरे नबी बशारतां देंदे रहे अब्दुर्रहमान बिन औफ फिल जन्ना मेरे नबी बशारतां दित्तियां जन्नत दियां मेरे नबी गारंटियां सुनाइयां जन्नत दियां व मुबश्शिरा मेरे नबी खुशखबरियां देने वास्ते आए ने और सिर्फ सहाबा नूं ही बशारतां नहीं सुनाइयां मेरे नबी ने सिर्फ सहाबा नूं ही जन्नत दी खुशखबरियां नहीं सुनाइयां बल्कि मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने अपनी पूरी उम्मत नूं खुशखबरियां सुनाइयां। फैसलाबादियों मरकज दे अंदर आने वाले हो मेरे भाई एहसान रहमान यज़दानी साहब दी दावत पे आए हो हाजी राशिद साहब दी दावत पे आए हो भाई यासर भट्ट साहब दी दावत पे आए हो जिवें भी अल्लाह दे घर अंदर आ के कुरान और सुन्नत दी बात सुनने वास्ते जाओ फिर मदनी फकीर को तोहफा लै जो तोहफा अल्लाह दे नबी तुहानू भी जन्नत दी बशारत दी है मेरे नबी तुहानू भी मुबारकां दित्तियां ने। अल्लाह अकबर आका ने सलाम फरमाते हैं मेरी उम्मत दे लोगो जेड़ा बंदा तुहाडे विचों मैनू दो चीज़ां दी गारंटी दे दे मैं अल्लाह दा नबी ओनू जन्नत दी गारंटी दे देना। जेड़ा दो चीज़ां दी जमानत दे दे मैं अल्लाह दा नबी ओनू जन्नत दी जमानत दे देना। ओ यारो ये छोटी जी गल नहीं है भी अल्लाह दे नबी तुहाडे ज़ामन बन जाण ये बड़ी वड्डी गल है बड़ी वड्डी गल है। इत्थे बंदे ते कोई केस हो जावे किसी बंदे ते परेशानी दा मौका है
تے او بندہ آکھے میرے پریشانی کوئی نہیں. پوچھو یار پریشانی کیوں نہیں, ایڈا بڑا تیرے تے کیس ہویا. آندا مولا مینوں کادی پریشانی, ایم پی اے میرا یار ہے, ایم این اے میرا رشتہ دار ہے, فلاں وزیر میرا سجن بیلی, مینوں کادی پرواہ. ٹینشن بڑی, ایم پی اے جائے گا مسئلہ حل ہو جائے گا, ایم این اے جائے گا ٹینشن مک جائے گی, وزیر جائے گا میرا کیس ہی خارج ہو جائے گا, مینوں کادی ٹینشن ہے. او یارو گل سنو نا, اوے اس بندے نو ٹینشن کوئی نہیں جدا وزیر کوئی رشتہ دار تے کوئی ایم این اے تے ایم پی اے وے, تے او دی شان دے کیا کہنے نے جدا ضمانتی خود آمنہ دلال ہوئے گا. او دی عظمت کیڈی اچھی ہے جدی ضمانت دی اللہ دے نبی دے. اللہ اکبر. آقا فرماندے نے جڑا بندہ تواڈے وچوں مینوں تواڈے وچوں دو چیزاں دی گارنٹی دے میں انہوں جنت دی گارنٹی دینا. جنت دی ضمانت کیڑی جنت؟ او جنت جی دے وچ ہمیشہ جوانی. اور جوانوں جوانیاں دے پھر دے جے ایک کھوکھلیاں ہو جانیاں 4 دیہاڑیاں بعد. جنت والی جوانی دا فکر کرو. او جنت جی دے وچ ہمیشہ جوانی, جی دے وچ مچھلی دی پہلی مہمانی, جی دے وچ سونے تے چاندی دے برتن. واہ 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 سید الفت رحمت اللہ علیہ کمال ہی کرتی موٹی پرودی تے. او جنت جی دے وچ ہمیشہ جوانی, جی دے وچ مچھلی دی پہلی مہمانی, جی دے وچ سونے تے چاندی دے برتن, نصیباں والے سبحان اللہ برتن. او جنت جی دے وچ زمردی زمیناں, زمیناں تے بچھیاں سبز رنگ کلینا, کلینا تے ریشم دے تکیے لگے نے, بڑی عیش و عشرت دے دریا وگے نے, بڑی عیش و عشرت دے دریا وگے نے. اندازہ نہ جنت دا تسی لا سکو گے, کیڑی کیڑی نعمت نو جھٹلا سکو گے, کیڑی کیڑی نعمت نو جھٹلا سکو گے. توجہ کریا جے, غور کریا جے. نبی پاک فرماندے نے دو چیزاں دی مینوں گارنٹی دے چھڈو, میں اللہ دے نبی تانوں جنت دی خوشخبری سنا دینا. فرمایا سونیا کیڑیاں دو چیزاں؟ آقا فرماندے نے پہلے نمبر تے اللہ اکبر اپنی زبان دی گارنٹی دے چھڈو, تے دوسرے نمبر تے اپنی شرمگاہ دی گارنٹی دے چھڈو. اے دو چیزاں نو سنبھال لے جوانا. اللہ تعالیٰ دے نبی تینوں جنت دی بشارت دیتی ہے, جنت دی خوشخبری سنائی ہے. اپنی زبان دے نشتر نہ ماریا کر, اپنی زبان تیر نہ ماریا کر, اس زبان تو زہر نہ اگلیا کر, تے اپنی شرمگاہ دی حفاظت کریا کر, لوکاں دی عزت تے ڈاکے نہ ماریا کر, غیرتاں نہ لٹیا کر. اللہ دیا بندیا زبان چنگی بنا لے, زبان چنگی بنا لے. اے زبان بڑی عجیب چیز ہے, اس زبان دے بول چنگے ہونا تے زبان بندے نو تخت تے بٹھا دیندی ہے, تے بول گندے ہونا تے زبان چوک چ بندے نو جوتیاں بھی مرا دیندی ہے. جویں دی زبان ہوندی ہے نا اونج دا بندے دا رویہ کردار ہوندا ہے. اپنی زبان چنگی بنا. اس زبان نے کئیاں کول سکے پرا کھولے ہوئے نے. اللہ اکبر. پرا اپنے بچیاں نو کہہ رہا ہے پتر اج تو بعد میرے پرا نال میرا مرنا جینا ختم ہو گیا ہے, اسی اون دے سلام بھی نہیں رہنا, او مر جائے میں جنازے نال نہیں جانا. میرا ایڈیاں جناب اللہ اکبر سختیاں کادے نہیں. اخے بازار اندر مینوں نے گالیاں بڑیاں دتیاں نے, بڑی گندی زبان استعمال کی. بے دیا تیری زبان نے تیرے کو سکا پرا کھول لیا ہے. اپنی زبان چنگی بنا لے. اس زبان بڑی عجیب چیز ہے. اس زبان دے بولنا نے کئیاں نو اللہ دی عدالت اندر چھڑا دینا ہے تے کئیاں نو پھڑا دینا ہے. اپنی زبان تے پیرا دیا کر, اپنی زبان سونی بنا لے, اپنی زبان چنگی بنا لے. اس زبان دے بول تولے جاندے نہیں, اس زبان دے بول پرخے جاندے نہیں. اس زبان اگر تیری چنگی نہ ہوئی ایک ایک بول بندیاں نو جہنم وچ لے جاندا ہے. زبان دا تو جدوں بولنا ہے تے چگلیاں ہی کرنا ہے, جدوں بولنا تے غیبتاں ہی کرنا ہے. اس زبان نال چگلیاں نہ کریا کر, اس زبان نال غیبتاں نہ کریا کر, اس زبان نال لوگاں دے خلاف گلاں نہ کریا کر, گالیاں نہ دیا کر. اپنی زبان نال اپنی زبان نو سونا بنا لے. جان دیو جویں دی بندے دی زبان ہوندی ہے اونج دا ہی بندے نو لقب دے دیندے نے. جویں دی بندے دی زبان ہوندی اونج دی بندے دی شہرت ہویا کردی ہے. میں ایک مثال دیا کرنا گل سمجھان واسطے. ویکھو نا یار اے تواڈے چکیرے دے اندر اللہ اکبر ایک بندہ جی زبان گندی ہے, پتہ ہے ہوندا کی ہے. ایک بندہ ہے مولانا جناب اللہ اکبر احسان الرحمان یزدانی صاحب
نو ملن واسطے پیچھے چوک دے وچوں انہیں رستہ بدل لیا ہے. انہوں پوچھیا جے اللہ دیا بندیا سامنے مسجد دے اندر جانا بھی ہے سانو رحمانی یزدانی دے کولے تے تو جگہ کیوں بدل لئیے علاقہ کیوں بدل کے بدار کیوں بدلے ہے کہ مولا جانا بھی مسجد اندر ہے تے جانا بھی میں مولا سانو رحمانی یزدانی دے کولے مگر بدار بدل لیا ہے کادے بھی بدلے ہے آخے جڑا پچھلے چوک جے بندہ بیٹھا ہے نا وہ بڑا بے ایمان بندہ ہے بڑا شیطان بندہ ہے بڑا گندا بندہ ہے وہ دے بول بڑے عجیب نے اللہ اکبر وہ دے فتنے تو بچن واسطے وہ دے شر تو بچن واسطے میں بدار بدل لے آئے زبان گندی ہے لوگ شیطان کہندے پہنے زبان گندی ہے لوگ انہوں شریر کہندے پہنے تے اسی تصویر دا دوسرا رخ تیرے سامنے رکھا زبان چنگی ہوئے نا تے پورا فیصل آباد کٹھا ہو کے شیخ کلونی جاندہ سی کتھے جا رہے ہو اخے قاری عبدالحفیظ رحمت اللہ علیہ پیچھے جمعہ پڑھن واسطے جا رہے ہیں اللہ اکبر سونیا زبان چنگی ہوئے نا ایتھوں بندے تیار ہو کے جاندے نے عائشہ مسجد اندر کون جمعہ پڑھائے گا قاری بنیامین عابد صاحب جمعہ پڑھان گے سید سبتین شاہ نقوی صاحب جمعہ پڑھان گے مدن پورے بندے جا رہے ہیں کون جمعہ پڑھائے گا اخے جی قاری جناب احمد حسن ساجد صاحب جمعہ پڑھان گے بندے جناب ملت چوک پہ جاندے نے کون جمعہ پڑھائے گا قاری عبداللہ شیخو پوری جمعہ پڑھان گے عبداللہ ساجد شیخو پوری پڑھان گے بندے پتوں کی جاندے نے کنے جمعہ پڑھانا ہے قاری یاسین بلوچ جمعہ پڑھانا ہے قاری خالد مجاہد نے جمعہ پڑھانا ہے بندے حضرات نے محترم سمندری جاندے نے کنے جمعہ پڑھانا ہے اللہ بہادر علی صاحب نے پڑھانا ہے قاری اسماعیل عتیق نے پڑھانا ہے قاری انعام اللہ عثمانی نے پڑھانا ہے کہ میں فقیر پیچھے آ جاندے نے اللہ اکبر حضرات محترم توجہ کرے ہجے غور کرے ہجے کادے لئی یار ایڈا سفر ایڈی محنت کادے لئی اکھے مولا کی دسیے جدوں بول دے نے موتی پرو دیندے نے قرآن پڑھ دے نے دل موہ لیندے نے بیانی بڑا سونا ہے آواز ہی بڑی مٹھی ہے بول ہی بڑے پیارے زبان بڑی مٹھی ہے اوے بیلیا زبان گندی ہوئے اے زبان دے گندے بول بندے نو شیطان بنا دیندے نے تے زبان دے چنگے بول بندے نو محبوب عوام بنا دیندے نے جویں دی زبان ہوئے انج دا ہی تیرا تعارف ہونا نا جویں دی زبان انج دی تیری پرسنالٹی بندہ بولے نا تے بابا جی دس دیندے نے فلانے خاندان دا بزرگاں نو تجربے ہوندے نا فلانے خاندان بابا جی تسی کیویں ایندا آپا بھی بڑا بدتمیز ہوندا سی وہ چلو وہ تو بھوگ گیا تو ہی زبان چنگی بنا لے باپ نو گانا نہ دعا اللہ اکبر حضرات محترم زبان سونی بنا لو سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ فرما دیا نے اللہ دے نبی نے اپنی زبان نال کدی گالی نہیں دیتی کدی کسی نو مندہ نہیں بولیا کدی جھوٹ نہیں بولیا میرے نبی دی زبان بڑی مٹھی سی تائی تے دنیا میرے نبی دی دیوانی ہو گئی اوے سونا من مونا تو گلاں بھی مٹھیاں سونا من مونا تو گلاں بھی مٹھیاں جنہ سن لیاں اونا جانور دتیاں سونا من مونا سونا من مونا زبان چنگی بناؤ اللہ دے نبی فرماندے نے دو چیزاں دی گارنٹی دے چھڈو ایک اپنی زبان دی تے دوسری اپنی شرمگاہ دی نوجوانوں اللہ فرماندے والحافظون فروجہم والحافظات اللہ اکبر ذات محترم مومن مرد بھی حیا والا ہوندا ہے تے مومنہ عورت بھی حیا والی ہوندی ہے اپنی نظراں اندر حیا پیدا کر لو اپنی نظراں دے اندر غیرت پیدا کر لو اوے مومن جڑا ہوندا ہے او لوگاں دی عزت دا محافظ ہوندا ہے عزت دا لٹیرا نہیں ہوندا پر بڑی معذرت دے نال اللہ دے بندیاں میں کیڑے کیڑے تیرے دکھ نو بیان کراں تیرے سامنے میرے معاشرے اندر کتنے بگاڑ پیدا ہوئے پے نے لوگ ایتھے آندے نے اللہ اکبر مولانا کشمیر اندر بڑیاں عزتاں لٹیاں گئیاں نے فلسطین اندر بڑیاں عزتاں لٹیاں گئیاں نے اوتھے ہندوؤں نے لٹیاں نے انہاں یہودیاں نے اوتھے لٹیاں نے یار بڑا درد دل اندر بڑے ارمان دل اندر انشاءاللہ موقع آئے گا اسی بدلے لینے نے نہ ہندوؤں یہودیاں دے کولو انشاءاللہ اسی مظلوم مسلماناں نو جڑا انہاں ستایا ہے انہاں دی عزتاں جڑیاں ساڈیاں مسلمان بہناں دیاں لٹیاں گئیاں نے اسی انہاں دے گاٹے لا کے بدلے لینے نے مگر میں ایک درد دل نال گل کرنا چاہنا شاید تیرے دل اندر اتر جائے فیصلہ بادیا مینوں دس نہ یار میں کی جا کے آکھاں انڈیا بے دوروں میں کی سوال کراں جا کے اللہ اکبر اسرائیل دے اس یہودی بے ایمان نو جدوں میرے نبی دا کلمہ پڑھن والا سکے چاچے دی عزت دا دشمن بنے ہوئے
جدوں میرے نبی دا کلمہ پڑھن والا اپنے ہمسائے دی غیرت دا لٹیرا بنیا ہوا ہے، مینوں دس میں کی آکھاں ہندوؤں تے یہودیاں نو، اوے خدا را حیا والے بن جاؤ، اپنیاں شرمگاہاں دی حفاظت کریا کرو، والحافظین فروجہم والحافظات، اللہ دے بندے مومن مرد بھی حیا والے، مومنات بھی حیا والیاں۔ ایتھے ساڈے عجیب ماحول بنیا پیا ہے، اکھے جی پاکستان دی بیٹی ہے، اسلام دی بیٹی نال زیادتی ہوئی ہے، مینارے پاکستان دے اندر 14 اگست والے دن اوتھے گئی ہے، اوتھے بچیاں نے منڈیاں نے جناب بدماشاں نے اودے نال بڑا برا سلوک کیتا ہے، تے میرا بھی ایک سوال ہے یار بڑی زیادتی ہوئی ہے، انج نہیں سی ہونا چاہیے، پر مینوں دسو نا اونوں جان دی لوڑ کیڑی ہے؟ اوتھے گندے کپڑے پا کے فٹنگ والے سج دھج کے اللہ دا قرآن کہندا ہے وقرنا فی بیوتکن ولا تبرجنا تبرج الجاہلیۃ الاولی، اللہ اکبر، عورتوں گھر دی چار دیواری چ رہیا کرو، تبرج نہ کریا کرو، یعنی جاہل عورتاں دی طرح ہار سنگار کر کے سرخیاں پاؤڈر لا کے خوشبوواں لا کے بازاراں دی زینت نہ بنیا کرو، اللہ اکبر۔ جدوں اللہ منع کر رہا ہے پھر لوڑ کیڑی ہے سج دھج کے جان دی اباش بدماش منڈیاں دے سامنے؟ اللہ فرماندے نے یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ اوے میری ماں بہن اگر میری گل سندی پئی ہے تے خدا را اپنے ماں باپ دی عزت دا دفاع کریا کر، باپ دی چٹی چادر نوں نہ رولیا کر، جاننی ہے میری بہن، اور جس باپ دی بیٹی او دی عزت رول کے آ جائے او یاراں چ بہن دے قابل نہیں رہندا، او بازار چ ٹرن دے قابل نہیں رہندا، اس باپ دا سر جھک جاندا ہے۔ اپنے باپ دی عزت نہ رولیا کر، اپنے باپ دی عزت دا دفاع کریا کر میری بہنا۔ اللہ اکبر، اے بڑے گنڈے لوگ نہیں جڑے تیرے پیچھے لگے نے، اے بڑے بدماش لوگ نہیں، اے بڑے حریص نہیں، بڑے گندے نہیں، حبس پرست لوگ نہیں۔ ہو سکتا ہے تیری عزت لوٹ لین دے بعد تینوں گٹر دی زینت بنا چھڈن، ہو سکتا ہے تیری غیرت دا جنازہ کڈ لین دے بعد تینوں راوی دریا دے سپرد کر دیون۔ اپنی عزت دا دفاع کریا کر۔ اللہ فرماندے نے اللہ اکبر، چاہیے وے عورت کرو جدوں باہر جاوے نا اپنی زینت نو چھپا کے جاوے، پردے دی حالت اندر۔ عورت واسطے اللہ نے 2 حکم جاری فرمائے نے، جدوں کرو باہر جانا تے 2 کم کرنے نے۔ پہلے نمبر تے کی کرنا ہے؟ اللہ اکبر کرنا ہے انج کہ اپنے وجود نو اپنی زینت نو چھپا کے جانا ہے، تے دوسرے نمبر تے اپنا کوئی محرم نال لے کے جانا ہے، پرا نو نال لے کے جانا ہے، ابو نو نال لے کے جانا ہے، بیٹے نو نال لے کے جانا ہے، ماموں چاچو دے نال جانا ہے، کلیاں نہیں جانا، اپنے خامد نو لے کے جانا ہے۔ اور مینوں دسو سچی سچی یار اگر مینارے پاکستان جان والی اس لڑکی دے نال ہوندا پرا موجود ہوندا، کون دے نال زیادتی کردا، کون بدماشی کردا؟ مینوں دسو نا یار، 1.5-2 سال پہلے جڑی لاہور دے موٹر وے تے ادھی رات نوں عورت دی عزت پمال کیتی گئی ہے، ظالمہ بدماشی کیتی ہے، بڑا وڈا ظلم ہویا ہے۔ مگر میں گل کراں جدوں اللہ تے اللہ دے رسول دے قوانین دی پاسداری نہیں کرنی پھر انج دے واقعات ہونے نے۔ اللہ دے بندیو خیال کرو، اللہ تے اللہ دے رسول دے تابعدار بنو۔ مینوں دسو نا یار اگر اس عورت دے نال ہوندا پرا موجود ہوندا، اپنی چھاتی گولیاں نال چھنی کروا دیندا، بہن دی عزت نہ لٹن دیندا، خامد موجود ہوندا اپنے بدن دے ٹکڑے ٹکڑے کروا لیندا، اپنی بیوی دی غیرت تے ڈاکا نہ بجن دیندا، تے جدوں جانا ہی شتر بے مہارے جانا ہی من مرضی کر کے پھر انج دے واقعات ہی ہونے نے۔ اللہ اکبر، والحافظین فروجہم والحافظات، او ایمان والیو مرد بھی ایمان والے غیرت والے تے عورتاں بھی غیرت والیاں۔ آقا فرماندے نے دنیا کائنات دے لوگوں، نبی کریم فرماندے نے 2 چیزاں دی گارنٹی دے چھڈو، میں جنت دی بشارت دینا، جنت دی خوشخبری دینا، ایک اپنی زبان دی تے اپنی شرمگاہ دی۔ اللہ اکبر، گارنٹی دے چھڈو۔ او یارو جان دیو میرے نبی پاک علیہ السلام دے سپاہی میں ایتھے گل مکان لگا، باقی ادار کرنا انشاءاللہ اگلی واری صحیح۔ اللہ اکبر، میرے نبی دے یار او جنہاں دی میرے نبی تربیت کی تھی، پتہ ہے کتنے حیادار لوگ سن، کتنے حیادار۔ حدیب بن حاتم دی بہن جدوں قیدی ہو کے آئی نا میرے نبی دے کول تے چند دن رہی، آقا فرماندے نے بیٹی تیرا کی اللہ دے نبی تسی بڑے چنگے، تواڈے صحابہ بڑے چنگے، تواڈا دین تواڈا مذہب بڑا چنگا،
مگر سونیا میں اپنے ویر کو واپس جانا چاہنی ہاں اپنے ویر نو ملن واسطے جانا اوے ویریو اپنی بہناں نال اس نے سلوک کریا کرو انہاں بہناں نو ویریاں تے بڑے مان ہوندے نے انہاں بہناں نو تکے نہ ماریا کر انہاں بہناں نو ویڑیوں گالاں کڈ کے باہر نہ بھیجیا کر پیار کریا کر انہاں بہناں نال انہاں نو بڑے مان نے اپنی ویریاں تے اے ویر دے کول جانا چاہندی ہے میرے نبی نے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ اور جناب چند صحابہ نو کیا سونے علی جی سونیا فرمایا لے جاؤ اس بی بی نو تے بھرا نو دے کے آؤ اے فیصلہ آبادی او جوان تسی بھی ہو جوان میں میاں پر اے او جوان نے جنہاں نو شیر خدا دے لقب لبے ہوئے نے اے او جوان نے جڑے 313 میدان اندر جاون ہزاراں نو شکست دے کے آندے نے جا رہے نے جوان عورت بھی جوان ہے حسن دی ملکہ ہے تے منڈے جناب میرے نبی دے صحابہ بھی جوان نے بڑی شان والے بڑی ہمت والے پر اللہ دی قسم ہے ایک بار بھی میرے نبی دے یارا نے اس بی بی وال نظر چوک کے ویکھیا تک نہیں ہے پر آدھے کول پہنچ گئے پر آدھے اللہ اکبر تے پر کہن لگا نی بہنا اینی دیروں نہ کو رہ کے راتاں بھی گزاریاں نے دن بھی گزارے نے بہنا دس نہ عزت بچا کے آئی ہے یا عزت لٹا کے آئی ہے او میرے باپ دادے دے دین نو نہیں من دے انہاں دا مذہب ہو رہے تو دس نہ کی کیفیت ہے تے بہن پتہ ہے کی گل کیتی ہے سونے دے پانی نال لکھا حق ادا نہ ہوے کہن لگی اے نے میرے نبی دے منن والے اے نے جنہ میرے نبی دے نال لائیے تے توڑ نبھائیے اسی ناریاں والیاں اسی پھوکے دعویاں والیاں خدا را عمل والے بن جو خدا را تابعدار بن جو تے بہن پتہ ہے کی کہندی ہے اللہ اکبر دینوں دی کنج دی گل پیا کرنا ہے اللہ دی قسم ہے ایڈے حیا والے نے تو کہنا میری عزت لٹی ہوئے گی ادی تو میرا سکا ویر ہے پر اج تک تیری نظر اندر بھی او حیا نہیں ویکھیا جڑا حیا میں نبی دے غلاماں دیاں اکھاں وچ ویکھیا ہے اے نے حیادار سونے او ویرا اے جڑے وانگ فقیرا اج نال میرے نہیں آئے پیری جتیاں ٹوٹیاں ہویاں تے گل ٹاٹ جنہاں نے پائے اے لے گئے سن مینوں لے آئے نے مینوں اے تے ایڈے بولے پالے اکھ چک کے نہیں انہاں تکیا مینوں ایدے ایڈے کرما والے او سونے او ویرا کی پوچھنا ہے انہاں دا حالا ویکھن والا پیر انہاں دا جڑا کالی کملی والا ہے نہیں میرے نبی دے سپاہی اوے سونے نبی دے وزرا صحابہ اچھی کہو تہاڈی جان چھڈا مطلب ہے کالے ہی بیٹھے چھوٹ گئی جان چھوٹ گئی سونے نبی دے وزرا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ او جنہ ظلم و جبر دے ہیں زور توڑے ظلم و جبر دے ہیں زور توڑے سمندران دے وچ وی دوڑائے گھوڑے سمندران دے وچ وی دوڑائے گھوڑے دریا جنانوں دتے را صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ مومن تے فرضے ہر آن بولے جد تک ہے چل دی اے زبان بولے جد تک ہے چل دی اے زبان بولے پل پل صحابہ سا سا صحابہ واہ واہ صحابہ انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اعلان سماعت فرما لو 24 ستمبر بعد نماز عشاء حافظ اکبر ایک ہی لکھے عبد الرحمن شیخو پوری صاحب محترم عبد الرحمن شیخو پوری صاحب حافظ اللہ
اور عظیم مذہبی اسکالر محترم عظیم اختر صاحب حافظہ اللہ جامع مسجد عثمان اہل حدیث عثمان ٹاؤن محترم بھائی یاسر بٹ صاحب دے کول انشاءاللہ تشریف لے آن گے. احباب ضرور تشریف لے کر کے جائے جے 24 ستمبر بعد نماز عشاء اللہ دی توفیق و رحمت اے جی. دعا حاضرین اور دادا جی کے لیے دعا انشاءاللہ دعا سارے واسطے کرنے ہیں. یاسین اسلامک سینٹر یاسین عبداللہ کیسٹ اینڈ سی ڈی ہاؤس تواڈے کول تشریف لے آئے نے. ہر موقع تے دینی پروگرام تے بھائی پہنچتے ہیں اور انہاں دے چینل تے یوٹیوب تے بھی بیانات ملتے ہیں. سارے بھائی یوٹیوب تو بھی دیکھیا کرو, انہاں دے کول حاصل بھی کریا کرو, انہاں نال محبت بھی کریا کرو. مدثر اسلامک سینٹر والے بھائی آئے نے تشریف لے آئے نے, انہاں دا بھی یوٹیوب تے چینل ہے. سارے بھائی سبسکرائب بھی کریا کرو, علماء دے بیان بھی سنیا کرو. دین دا فائدہ ہوئے گا, مسلک کا فائدہ ہوئے گا. اعلان سن لو, مرکزی جامعہ مسجد سعید اہل حدیث کلیم شہید کالونی نمبر 1 فیصلہ آباد, گلی نمبر 1 کالونی نمبر 1 کالونی نمبر 1 فیصلہ آباد کے اندر درس قرآن و حدیث کا اہتمام ہے. 18 ستمبر 2021 بروز ہفتہ بعد از نماز مغرب انشاءاللہ العزیز جی دے اندر شیر ربانی خطیب پاکستان محترم مولانا حنیف ربانی صاحب افکاموں کی حفظہ اللہ ورعا انشاءاللہ تشریف لے آن گے. اب آپ اتنے بھی تشریف لے کر کے جا جے. اللہ تعالیٰ سارے دا حامی و ناصر ہوئے. محترم بھائی سانو مان صاحب دے دادا جی واسطے بالخصوص دعا فرمانی ہے. اور جتنے حاضرین رضا آباد 20 نین مرکز بلال دے اندر 24 ستمبر دا خطبہ جمعہ انشاءاللہ اللہ دی توفیق اگلا جڑا خطبہ جمعہ آ رہا ہے انشاءاللہ فخر سعادات محترم الشیخ مولانا طیب الرحمان زیدی صاحب آپ راول پنڈی حفظہ اللہ انشاءاللہ او بڑا ہی جاندار خطبہ جمعہ ارشاد فرمان گیا. احباب تشریف میں آج لیٹ آ کے پھس گیا کہ ہر سال تھی آنا ہے وعدہ کر کے جی تو بندے ہی سارے چلے گئے, اگلے سال آنا ہے وعدہ ہو گیا انشاءاللہ. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین. اللهم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللهم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. یا الہ العالمین جتنے مسلمان پریشان ہیں سارے دی پریشانیاں دور فرما. یا اللہ جتنے مسلمان دنیا چھڑ کے چلے گئے اللہ بھائی سانو رحمان صاحب دے دادا جی سمیت جتنے مسلمان چلے گئے ہیں سارے دی قبراں نو جنت دا باغیچہ بنا. یا اللہ جتنے مسلمان بیمار ہیں صحت والیاں ایمان والیاں علم عمل والیاں حیاتیاں عطا فرما. اللہ میرے سمیت جنہاں دے والدین فوت ہو گئے بھائی عبداللہ یاسین صاحب تشریف لے انہاں دے والدین جتنے دے فوت ہو گئے اللہ سارے دے والدین دی مغفرت فرما دے. رب ارحمہما کما ربیانی صغیرا. اللہ سی ہر حال اندر تیرے تے راضی ہیں تم ہی ساڈے تے راضی ہو جا. اللہ رات گئے تک اے تیرے جڑے بندے تیری رضا واسطے تیرے گھر وچ بیٹھے نے اللہ انہاں دی دنیا آخرت دیاں لوڑاں تھوڑا پوریاں فرما دے. ساڈی مسجد دے اس مسجد دے صدر صاحب بیمار نے اللہ انہوں نے شفائے کاملہ عاجلہ عطا فرمائے. جتنے مسلمان بیمار نے اللہ سارے صحت دے. اللہ زندہ رکھی دین دی امام دی حالت اندر موت دے امام دی حالت اندر اللہ پائیاں دی محنت قبول فرما. اج دے پروگرام نو ساڈے واسطے ذریعہ نجات بنا دے. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.